کترا کترن میرا پر میں تیتھی مول نہاراں او یاری لائی خبیب اہو جئی جند جاوے تے جاوے پر نقص محبت اندر ہرگز ہرگز آوے۔ تو ابھی آپ سے گفتگو فرمائیں گے میری مراد مقرر ذیشان حضرت مولانا حافظ صغیر احمد صاحب ناظم تبلیغ مرکزی جمعیت اہل حدیث تحصیل فیصل آباد دعوت دیتا ہوں تشریف لائیں اور سامعین سے مخاطب ہوں۔ مقرر ذیشان حضرت مولانا حافظ صغیر احمد صاحب۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ العليم۔ صدق اللہ العلی العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے، اس تو بعد ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات۔ محترم سامعین، پیارے بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں، یہ اج دا پروگرام مرکزی جمعیت اہل حدیث تحصیل فیصل آباد دے زیر اہتمام منعقد ہویا۔ اللہ تعالیٰ کو دعا کرو کہ جنہ نے اس پروگرام واسطے، اس محفل واسطے، مجلس واسطے محنت کیتیا، کوشش کیتیا، اللہ تعالیٰ ساریاں دیاں محنتانوں اپنی بارگاہ الہی اندر قبول و منظور فرمائے۔ پیارے بھائیو، اے اج دی مجلس بڑی ہی اہم مجلس ہے، کیونکہ اس مجلس دے اندر، اس محفل دے اندر انہاں شخصیتاں دا، انہاں ہستیاں دا ذکر خیر ہونا، جنہ دی تعریف اللہ جل جلالہ نے اپنے قرآن دے اندر کی تھی۔ بلکہ مینوں تو انج لگدا کہ جویں اللہ تعالیٰ انہاں ہستیاں دی، ان شخصیات دے تذکرے ذکر خیر کر کے جمیں اللہ تعالیٰ فخر محسوس کر رہے ہیں۔ اللہ تعالیٰ نے، میں اپنی بات نو بلا تمہید شروع کرنا، کیونکہ ماشاءاللہ میرے پیچھے بڑے خطبہ اور پہلے میرے تو محترم قاری ابرار سلفی صاحب حافظہ اللہ بڑی پیاری گفتگو کر رہے سی۔
اللہ تعالیٰ کو دعا کرو اللہ ساڈے سارے دا آنا اپنی بارگاہ الہی اندر قبول و منظور فرمائے۔ میری ایک عادت آ میں نا دعا بڑی کرانا، پتہ نہیں میں کہتا یار انہیں بچ بزرگ بیٹھے آ، سفید داڑیاں والے بیٹھے آ، مستجاب الدعوات بیٹھے آ، پتہ نہیں اللہ تعالیٰ نے کی دعا قبول کر لینی ہے، تے جی اللہ نے قبول کر لی ساڈے ورگے ماڑے بندیاں دا گناہگاراں دا بھی بیڑا پار ہو جا۔ اللہ تعالیٰ کو دعا کرو اللہ تعالیٰ سانو صحیح صحیح بیان کرن توفیق عطا فرمائے، سونا رب سانو عمل دی توفیق عطا فرمائے۔ لوگو نبی دے یار وفادار، اللہ نے ایسے وفادار صحابہ اپنے نبی نو عطا کیتے جنہ دے تذکرے میرے رب نے قرآن دے اندر کیتے۔ رب کائنات نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ میرے اللہ فرماندے نے میرے نبی دے یار میرے نبی دے یاران دا تذکرہ فرمایا اگر تسی ایمان لے کے آنا، اگر تسی بھی چاندے ہیں سی ایماندار بن جائیے، مومن بن جائیے، تسی بھی چاندے ہو کہ میرا رب ساڈیا دنیا بھی چنگی کر دے وے تے آخرت وچ بھی میرا رب سانو سونے نبی دے ہاتھوں حوض کوثر تو پانی نصیب فرمائے۔ میرا رب جس ویلے اپنے میرا محبوب اپنے امتیاں نو نال لے کے جنت نو جا رہے ہون گے، اللہ اکبر، میرے اللہ میرا نبی اپنے امتیاں نو لے کے جنت وچ جا رہے جنت وچ جان گے۔ فرمایا تسی چاندے ہو کہ اللہ اکبر اسی بھی جنتی بن جائیے، فرمایا پھر ایمان لے کے آنا، مومن بننا چاندے ہو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ فرمایا میرے نبی دے یاراں ورگا، میرے نبی دے دوستاں ورگا، میرے نبی دے ساتھیاں ورگا ایمان لے کے آؤ۔ اللہ نے ڈگریاں دے دیتیاں، رب نے سرٹیفکیٹ عطا کر دیتے آ، فرمایا فَقَدْ اهْتَدَوْا فَقَدْ اهْتَدَوْا۔ فرمایا تسی کامیاب ہو جاؤ، سدھے رستے دے آ جاؤ گے، ہدایت آ جاؤ گے۔ اور میرے پیارے بھائیو جدو اسی نماز پڑھتے ہیں ہر رکعت دے اندر دعا کی کردے ہیں اہدنا الصراط المستقیم، اللہ سونے سدھے رستے دے رکھی۔ اللہ کہندے سدھے رستے دے چاہندے ہو تے میرے نبی دے یاراں ورگا ایمان لے کے آؤ، ابو بکر ورگا، عمر ورگا، عثمان ورگا، صحابہ ورگا، پھر میں ایمان لے کے آؤ فَقَدْ اهْتَدَوْا، اللہ کہندے نے کامیاب ہو جاؤ۔ اللہ اکبر، اللہ سونیا تیرے نبی دے یاراں ورگا ایمان لے کے آئیے؟ فرمایا ہاں، کیوں؟ مالک فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ نے فرمایا میرے نبی دے یاراں ورگا کیوں ایمان لے کے آنا؟ فرمایا اولئک الذین امتحن اللہ، میرے رب فرماندے نے انہاں ورگا کیوں ایمان لے کے آنا؟ اس واسطے کہ میں انہاں دا امتحان لیا، اور لوگوں امتحان لین والا بھی آلہ، امتحان دین والے بھی آلہ، ممتحن بھی آلہ، جنہاں نے امتحان دینا او بھی آلہ، امتحان لین والا بھی بالا تے جنہاں نے دینا او بھی بالا او بھی اللہ تے جنہاں نے دینا او بھی اللہ۔ فرمایا اولئک الذین امتحن اللہ، اللہ فرماندے نے میں اپنے نبی دے یاراں دا امتحان لیا، انہاں نو میں ویکھیا تے پرکھیا، ایویں رب نے نہیں کیا میرے نبی دے یاراں ورگا ایمان لے کے آؤ، اللہ فرماندے نے میں انہاں نو ویکھیا پرکھیا، میرے اللہ تو کدا امتحان
لیا, کس چیز دا امتحان لیا؟ اللہ ذہانت دا امتحان لیا, فتح دا امتحان لیا, اللہ کس مضمون دا امتحان لیا, اللہ کس بات دا امتحان لیا؟ اللہ فرماندے نے جویں میں اللہ تے جڑے جنہاں دا امتحان اے بھی اللہ اے دنیا والیاں دے نالوں ہٹ کے میرے رب نے امتحان لیا. اللہ کا دا امتحان لیا؟ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی. فرمایا میں انہاں دے تقوی دا امتحان لیا. اللہ اکبر. رب نے ڈگریاں دے دیتیاں اور لوگوں میرے جیسا کم علم کم عمل انہاں صحابہ دا مقام کنج بیان کر سکدا, انہاں دی رفت کنج بیان کر سکدا؟ رب نے ڈگریاں دے دیتیاں. فرمایا لہم مغفرۃ و اجر عظیم, انہاں واسطے اجر عظیم. اللہ اکبر. اللہ فرماندے نے ولا صحابہ دے تذکرے کا دوجا مقام فرمایا ولیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون. اللہ فرماندے نے میں انہاں دے دلاں دا امتحان لیا, انہاں دے دلاں وچ قاضی محبت پائی, ایمان دی محبت پائی, اللہ رسول دی اطاعت دا جذبہ پایا, سونے نبی دی محبت, سونے نبی دی اطاعت تابعداری, سونے نبی دے واسطے فدا ہون واسطے انہاں دے دلاں وچ پایا. اللہ فرماندے نے کیوں نہ کما وَإِنْ آمَنُوا, اور لوگ رب کیوں نہ کہے وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ, اگر ایمان لے کے آنا میرے نبی دیاں یاراں ورگا لے کے آؤ. اپنی بات نو ذرا مختصری کرنا کنج دا او صحابہ جنہاں نے اپنے مال سنے نبی دی محبت واسطے قربان کر دیتے, او اصحاب رسول اللہ جنہاں نے اپنی اولاداں اللہ دے سنی نبی دی بات واسطے سنے نبی دی محبت واسطے قربان کر دیتیاں, او اصحاب رسول اللہ ایویں نہیں رب نے انہاں دے تذکرے قرآن دے اندر کیتے, اور جنہاں نے اپنی جاناں دے نذرانے بھی سونے نبی دی محبت واسطے جام شہادت پی گئے. اپنی بات نو ختم کرنے لگے ہیں. دیکھنا کیویں نبی پاک صحابہ نے اپنے مال اللہ دے رستے دے اندر خرچ کیتے. نبی صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام نے فرمایا میرے صحابہ ہن مکیوں ہجرت کر چلیے. مکے والے بڑیاں سختیاں کیتیاں. اللہ اکبر. صحابہ کرام جا رہے, صحابہ کرام جا رہے ہیں. اینے وچ نا نبی دا یار, نبی دا وفادار صحابی, میں کہنا دعا کر لی اللہ سونے سانو سونے نبی دے جویں دے وفادار تیرے نبی دے صحابہ سی, اللہ سانو بھی انج دا وفادار بننے دی توفیق عطا فرمائے. ایک صحابی رسول ہجرت کرن لگیا, اپنے پیسے لے کے نا ٹریا تے مکے والے انج آ کے راستہ ڈک لیا. کہن لگے سہیب تو جدو روم وچوں آیا سو ادو تیرے کول مال و دولت نہیں سی, اے ساڈے مکے شہر دی مال و دولت اے تو نال نہیں لے جا سکدا, یہ نال نہیں لے جا سکدا. جانا تے جا تو. انہاں دے ذہن چ سی کہ اگر اسی اے شرط لائی ممکن سہیب جڑا وا اپنے اس ارادے تو باز آ جائے. اللہ اکبر. جناب سہیب رومی رضی اللہ عنہ کہن لگے مکے والیو اگر آپ میرے کولو مال لے لو, میرے کولو پیسے لے لو تے میرا تسی راستہ تا نہیں روکو گے. اے سارے کہن لگے اگر تو ساڈا مال واپس کر دے میں پھر اسی تیرا راستہ نہیں روکوں گے. اور لوگوں میرے نبی دا سہیب رومی انج سارا ہی مال اللہ دے سونے نبی دی محبت قربان کر کے مکیوں ٹریا مدینے نو رستے تے
اجے مدینے پہنچیا نہیں آ مسجد نبوی وچ نہیں پہنچیا تے جڑا انہیں سودا کیتا میرے رب نے پہلے ہی میرے مصطفیٰ نو دس دیتا فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ نبی پاک حضرت صہیب جدو گئے نا مکہ مدینے گئے تو سنے نبی فرمان لگے صہیب بڑا ہی اچھا سودا کر کے آیا لوگو نبی دے یاراں نے مال و دولت نبی تے قربان کر دیتا نبی دے اصحاب نے اپنی اولاداں بھی سونے نبی واسطے قربان کر دیتیاں اللہ دے نبی نے تبوک واسطے اعلان کیتا لوگ چندہ دے رہے ہیں اور صحابہ اپو اپنا نام لکھا رہے ہیں کہ سونے نبی میرا بھی نام مجاہدین دے اندر لکھ لو ایک مائی یہ خامد بھی کوئی نہیں یہ بیٹا بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں برا بھی کوئی نہیں انج ایک چھوٹا جہا بیٹا اللہ دے نبی دے نال محبت پھر میں دعا کرداں اللہ سانو بھی سنے نبی دی سنت نال اللہ سنے نبی دیاں باتاں نال عمل دی توفیق عطا فرمائے اللہ اکبر اے مائی نا چھوٹا جہا بچہ لے کے نبی پاک دے کول گئی کہنے لگی سونے مینوں پتہ لگیا کہ تسی مجاہدین دا اعلان کیتا تے میرے کول بیٹا بھی میرا بڑا کوئی نہیں خامد کوئی نہیں برا کوئی نہیں اے چھوٹا جہا بیٹا وا اینوں تسی لے جا اللہ دے نبی کہنے لگے بی بی میں کہڑا ماسی دے گھر چلیا میں کہڑا پھپھا دے گھر چلیا وا میں میدان جہاد وچ چلیا اللہ اکبر تے اس مائی دے جذبات دی ترجمانی کسے صاحب دل نے بڑی پیاری کی تھی مولانا فرماند نے جنگ تبوک تیاری کی تھی جدو رسول الہی ایک مائی دا ایک کوئی پتر تے پاس رسول دل آئی خدمت اندر حاضر ہو کر ادب و عرض سنایا آہوئی میرا مال خزانہ جڑا تیری چولی پایا نبی کہنے لگے نہ نبی کے آن رکھ خدمت اندر تے نہ کر اینی دلیری مائی کے آ بس کافی ہے مینوں حب محمد تیری لوگو نبی پاک دے یار جے مال قربان کرنا پیا انہاں پھر بھی دریغ نہیں کیتا جے اولاداں ذبح کرانیاں پیاں پھر بھی دریغ نہیں کیتا جے اپنیاں جاناں دے نذرانے بھی پیش کرنے پے پھر بھی دریغ نہیں کیتا جویں ناظم اعلیٰ محترم قاری ارشد صاحب پہلے دس رہے سی حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ ہے مکے والے گرفتار کیتا چاند دن کھان پین واسطے روٹی پانی دیندے رہے چند دن گزرے نا کہنے لگے یار اسی کڈے بیوقوف ہاں ساڈا قاتل بھی ہے تے ساڈا قیدی بھی ہے تے کھان بھی دیندے ہیں پینے بھی دیندے ہیں ساڈے اے کیڑا سلوک آ کھانا پینا بند کر دیتا چند دن گزرے وہ کہنے لگے سوچا کہ ساڈا قیدی جڑا وا جیل خانے چ مر گیا ہوئے گا بھکھا اللہ اکبر دیکھیا تے کہنے لگے رب ذوالجلال دی قسم ساڈا قیدی جڑا وا اے جیل چ بھکھا نہیں میرے مریا او پھل کھا رہا جڑے مکے دی سرزمین تو نہیں مل دے اللہ کو نبی دی محبت نبی دی تابعداری دا اے سلایا اسے واسطے رب فرماند نے فاذکرونی اذکرکم واشکرولی ولا تکفرون اور تسی میرا ذکر کرو میں تھوڑا ذکر کروں گا تسی میرے والے ایک قدم آؤ میری رحمت تھوڑے وال 10 قدم آئے گی تو خیر نا حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے نا میدان جتھے سولی دینی سی اوتھے لے آئے
تو جدو جتنے سولی دینی سی نا لے کے آئے یہ رب دے نبی دا صحابی دعا کرتا اللہم احصہم عددا وقتلہم بددا ولا تبکی منہم احدا میرے اللہ انہاں سارے اپنے نبی دیا دشمنوں نو گن لا اللہ انہاں نو گن گن کے قتل کری انہاں وچوں کسے نو بھی نہ چھڈی تو خیر نا حضرت خبیب نے سولی چڑھا دیتا گیا بعد نو تے سارن دسیے اللہ اکبر کوئی ظالم ادھروں تیر ماردا کوئی ادھروں ماردا کوئی ادھروں حملہ کردا حتیٰ کہ حضرت خبیب رضی اللہ تعالی عنہ دے جسم تے ہور مزید گنجائش نہیں خون دے پھوارے نکل دیا اللہ اکبر سعید بن عامر رضی اللہ تعالی عنہ قاری صاحب نے بات بیان کی تھی سی انہوں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے دور خلافت دے اندر ایک گورنر بنایا اپنے علاقے سے خلال علاقے سعید بن عامر رضی اللہ تعالیٰ عنہ نا انہوں دی یہ عادت ہوندی سی انج بندیاں جی بیٹھے بیٹھے بے ہوش ہو جاندے شکایت لائی امیر المومنین ساڈا جیڑا گورنر ہے انہوں انج لگدا جے مرگی دا دورہ وا یہ بیمار آ یہ تحقیق کی جائے گورنر بدلیا جائے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی ایک عادت ہویا کردی سی کہ جدوں کسے مال دے خلاف کوئی شکایت آندی نا دی تحقیق ضرور کر دے ساڈے طرح نہیں چلو جی ساڈے تعلق والا بندہ کوئی نہیں یار خیر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تحقیق کی تے سعید بن عامر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے امیر المومنین نہ پوچھ چنگی گل کہنے لگے دسو او واقعہ جڑا مکے دے چوک اندر میں سونے نبی دے غلام دے نال ویکھیا جدوں مینوں یاد آندا تے میں اس واقعہ دی وجہ تو بے ہوش اینی انہاں نبی دے صحابہ دے نال محبت اے تیر مار دے جا رہے ہیں سوال و جواب کر دے جا رہے ہیں تے آخری ساما تے کسی صحابہ دل نے بڑی پیاری ترجمانی کی تھی ارمند نے اے سبا جاوی مدینے تے جا کر دے سنیہا میرا مکے والے اصولی دیتا یار خبیب بج تیرا اس جرم تھی فائلہ من کہ تیرے سنگ لانا کیوں میں ایک کوئی رب پچندہ ایک قصور خطا نام تیرے تو اے محبوبہ لاکھوں من جندواراں کترا کترا کترن میرا پر میں تیتھی مول نہاراں او یاری لائی خبیب ہو جئی جند جاوے تے جاوے پر نقص محبت اندر ہرگز ہرگز آوے اور لوگوں نبی دے یار جڑے آ جے انہاں نو مال قربان کرنا پیا انہاں مال قربان کر دیتا جے انہاں نو اولاداں ذبح کرانیاں پیاں اولاداں سنے نبی واسطے قربان کر دیتیاں اپنی جاناں دے نذرانے پیش کر دیتے کیوں نہ رب کہے لا تجد قومی یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم اولئک کتب فی قلوبہم الایمان وأیدہم بروح منہ ویدخلہم جنات اور نبی دے یاراں دا تذکرہ یدخلہم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا رضی اللہ عنہم ورضوا عنہ سنے نبی دے یارانو مرتبے رب دے رہا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون
اللہ تعالیٰ کو دعا کرو جو سنے سن اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ میرے پیچھے ہاشم رحیم صاحب حافظہ اللہ بیٹھے ہیں، انہوں کا خطاب ہوئے گا، اس تو بعد پھر فاروق عبداللہ، اس تو بعد پھر محترم مہمان خصوصی ناظم اعلیٰ پنجاب یوسف آزاد صاحب حافظہ اللہ درس ہوئے گا۔ دعا کرو اللہ ساڑھے سارے دا آنا اپنی رحمت نہ قبول و منظور فرمائے، آمین ثم آمین وآخر دعوانا۔ اس دوران آنے والے مہمانان گرامی کو دل کی عطا گہرائیوں سے میں خوش آمدید کہتا ہوں۔ میری مراد محترم جناب حضرت مولانا حکیم محمد سلیم ساجد صاحب اور محترم جناب رانا کلیم اللہ صاحب، ناظم مالیات مرکز جمعیت اہل حدیث تحصیل فیصل آباد۔ ابھی پروگرام کی ترتیب یہ ہے کہ ابھی عشاء کی اذان ہوگی اور فوراً نماز کھڑی ہو جائے گی، اور باقی پروگرام کو انشاءاللہ العزیز عشاء کی نماز کے بعد ہوگا۔